ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی یکتائی تسبیحات تمجیدات تحمیدات ہر قسم دے ذکر و اذکار اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص لا تعداد بے شمار درود و سلام آقائے کائنات پیغمبر حسن و جمال امام الانبیاء سید الانبیاء خاتم الرسل آقائے تاجدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے اللہ پاک نے کائنات دے اندر بے حد و حساب مخلوقات نو پیدا فرمایا ہے۔ ہر مخلوق اللہ دے ہاں اپنا ذکر اللہ دی یاد اللہ دے کولو دعا اور اللہ ہی نو پکارنا اپنے اپنے انداز دے اندر پیش کر رہی ہے۔ ہر مخلوق رب تعالیٰ دے نال اینی مخلص ہے۔ اللہ فرماندے نے وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ۔ کائنات دے اندر ہر مخلوق رب دی تسبیح بیان کر دی، لیکن انسان انہاں مخلوقاں دی تسبیح نو سمجھن تو قاصر ہے۔ انسان مخلوقات دی تسبیح نو نہیں سمجھ سکدا۔ اے ساری کائنات دیاں مخلوقاں دی بولی سمجھدا ہے تے اس کائنات نو بنان والا اور کائنات دے اندر مخلوقات نو پیدا فرمانا۔ انسان نو اور جنہ نو اللہ پاک نے بنایا خاص اپنے واسطے۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ فرمایا انسان تے جن نو دنیا تے پیدا کرن دا مقصد کہ دنیا تے رہ کر کے اے اللہ رب العالمین دا ذکر کر، اللہ رب العالمین نو یاد رکھن اور اللہ پاک دے نال انہاں دا ایک مضبوط اور بہترین رشتہ قائم رہے۔ اس واسطے اللہ نے جڑی آیت میں تلاوت کیتی ہے نا، فرمایا اِلَّا لِيَعْبُدُ اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ۔ دو جملے دے اندر اللہ نے بولے نے، ایک ہے مخلص ہونا اور دوسرا ہے یکسو ہونا۔ مخلص ہونا اور یکسو ہونا، یعنی یہ دو جملے آ کر کے اس عبادت دے اندر اور اس عبادت نو اینا رب دے واسطے خاص کر رہے نے، اینا خاص کر رہے نے کہ اے دے اندر رائی دے دانے دے برابر بھی اللہ نو ملاوٹ پسند نہیں۔ جس طرح انسان نو کائنات دے اندر کسی بھی معاملے دے اندر دو نمبری پسند نہیں، نہ اسی کاروبار دو نمبر نو پسند کر دیں، نہ بات کرن والے دو نمبر نو پسند کر دیں، نہ اس زبان نو پسند کر دیں، نہ اس چیز نو پسند کر دیں، نہ ہی او کتنی بھی ودیا تو ودیا چیز کیوں نہ ہوئے، جنس کیوں نہ ہوئے،
لیکن جیدے اندر سانو پتہ چل جائے کہ اے دے اندر دو نمبری ہے، انسان دے دل دے اندر ایٹومیٹکلی ایک نفرت پیدا ہو جاندی ہے کہ اس دے اندر دو نمبری ہے، اس واسطے مینوں اے چنگی لگ دی نہیں۔ دودھ ہے نا، دودھ جنہ مرضی خالص ہوئے، دودھ دے اندر اگر زم زم دا پانی بھی ملا دیتا جائے تے پھر بھی خالص رہندا کیوں جی؟ زم زم دا پانی اگر دودھ دے اندر ملا دیتا جائے تے خالص رہے گا نہیں، وہ خالص نہیں رہنا چاہے وہ زمزم دا پانی ہے۔ اس واسطے انسان اپنی سوچ دے نال جتنی مرضی اچھی ترکیب سوچے، اپنی سوچ دے مطابق جنہ مرضی اچھا کام کرن دی کوشش کرے، اپنی سوچ دے مطابق جنہ مرضی اچھا عمل کرن دی کوشش کرے، اگر اللہ تے رسول دی اس کام تے مور نہیں تے اللہ دے ہاں او دو نمبری ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاں بھی او دو نمبری ہے، تے جیڑی دو نمبری ہے اللہ نے انہوں پسند نہیں کیتا، اللہ دے ہاں ایک قابل قبول نہیں۔ وما امروا الا لیعبدوا اللہ، فرمایا حکم اس چیز دا ہے، وما امروا الا لیعبدوا اللہ، حکم اس چیز دا ہے کہ رب دی عبادت کرنی ہے تے رب واسطے مخلص بھی ہونا ہے تے رب واسطے یکسو بھی ہونا۔ حضرت ابراہیم علیہ السلام دے واسطے اللہ نے حنفاء کا لفظ استعمال کیتا ہے، فرمایا ان ابراہیم کان امتا قانتا للہ، ان ابراہیم کان امہ قانتا للہ حنیفا ولم یک من المشرکین، فرمایا ابراہیم علیہ السلام مخلصاً اللہ پاک دے نال انہیں مخلصاً کہ اللہ پاک نے کئی بار ازمایا، لیکن جیڑی بھی ازمائش آئی اس ازمائش دے اندر اللہ دے ہاں 100% کامیاب ہوئے نے۔ جدو رب دا معاملہ آ جائے، جدو اللہ پاک دے تعلق دا مسئلہ آ جائے، جدو اللہ پاک دی ذات دا مسئلہ آ جائے، جدو اللہ پاک دے قرآن دا مسئلہ آ جائے، جدو اللہ پاک دی بات دا مسئلہ آ جائے، میرے پیغمبر علیہ السلام دی حدیث دا مسئلہ آ جائے، میرے پیغمبر علیہ السلام دے فرمان دا مسئلہ آ جائے، تے پھر سارا کچھ جان دیا ہویا بھی بندہ کہے نہیں یار انج کر لیے تے کی ہو جائے گا، یہ انج کر لیے تے کی ہو جائے گا، ایہی تے گل ہے۔ وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا، فرمایا کسی مسلمان مرد عورت واسطے اے جائز نہیں ان یکون لہم الخیرۃ من امری، اللہ پاک دا تے اللہ دے رسول دا کوئی حکم آ جائے تے پھر اتھے سوچو بچار شروع کر دے بھی انج کر لیے تے پھر کی ہون لگا ہے، یہ انج کر لیے تے پھر کی ہون لگا ہے۔ فرمایا اے کسے مسلمان مومن تے مسلمان مومن مرد تے عورت دا اے شیوا نہیں، مسلمان مرد اور عورت دا شیوا اے ہے کہ جتے اللہ تے اللہ دے رسول دا حکم آ جائے اتھے ہی چک جاندے نے۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء، حضرت ابراہیم علیہ السلام نے جدو اللہ دے نال مخلص ہو گئے، اللہ دے نال پیار بھی سچا ہو گیا ہے، محبت بھی سچی ہو گئی ہے، تے پھر جدو انسان رب نال مخلص ہوندا ہے نا تے پھر رب انسان نو بھی اپنا دوست بنا لیندا ہے۔ واتخذ اللہ ابراہیم
خلیلا. اللہ فرماتے نے ساڈے نال ابراہیم علیہ الصلوۃ والسلام نے ایڈی محبت کیتی, ایڈا تعلق مضبوط کیتا, اینا ساڈے قریب ہویا, انہیں رشتہ داریاں بھی قربان کیتیاں, اپنا گھر بھی قربان کیتا, اپنا محلہ بھی چھڈیا, رشتہ داریاں بھی چھڈیاں, آباء و اجداد بھی چھڈے, قلبہ قبیلہ بھی چھڈیا, اپنا علاقہ بھی چھڈ دیتا اللہ نو راضی کرن واسطے. تے فرمایا اے ابراہیم علیہ الصلوۃ والسلام دیاں اداواں سانو اینیاں پسند آئیاں, اینیاں پسند آئیاں, دنیا تے ابراہیم نے سانو دوست بنایا, یار بنایا, تے آسمان تے اسی ابراہیم نو اپنا دوست بنا لے. واتخذ اللہ ابراہیم خلیلا. انسان مخلص اپنے نال مخلص ہوئے تے رشتہ داری مضبوط ہوندی ہے, تے رب نال مخلص ہوئے تے انسان دا ایمان مضبوط ہوندا ہے, انسان دی عبادت مضبوط ہوندی ہے. اپنے نال مخلص ہو جائے تے انسان کتے سر نو جھکاؤن جوگا نہیں رہندا, اپنے نال مخلص ہو جائے تے انسان ہر کسے دے سامنے سر چوک کے گل کرتا ہے. اپنے نال مخلص ہو جائے انسان جھوٹ بولن تے مجبور نہیں ہوندا, اپنے نال مخلص ہو جائے تے پھر غیبتاں نہیں ہوندیاں, اپنے نال مخلص ہو جائے تے پھر چغلیاں نہیں ہوندیاں, اپنے نال مخلص ہو جائے تے پھر دھوکے بازی نہیں ہوندی, اپنے نال مخلص ہو جائے تے کسے دی حق کسے دا حق دباؤن دی کوشش نہیں کرتا, اپنے نال مخلص ہو جائے, اولاد نال مخلص ہوئے تے اولاد دے سامنے ڈٹ کر کے فیصلے ہوندے نے. اگر اپنے گھر دے اندر مضبوط ہوئے, گھر دے اندر ڈٹ کے فیصلے ہوندے نے, اگر اپنے معاشرے دے اندر مضبوط ہوئے تے معاشرے دے اندر بڑھ چڑھ کے اپنی گل نو منواندا ہے. تے جے دو نمبری ہو جائے پھر ہر کسی دے سامنے چکنا بھی پیندا ہے تے شرمانا بھی پیندا ہے, چکنا بھی پیندا ہے, شرمانا بھی پیندا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسیٰ ان یکونوا خیرا منہم. اے قوم ایمان والیو مردو, لا یسخر قوم من قوم, تواڈے وچوں کوئی بھی کسے دا مذاق نہ اڑائے, کوئی بھی کسے دا مذاق نہ اڑائے. مردو کوئی مرد کسے دوسرے مرد دا, کوئی مومن مرد مسلمان مرد کسے دوسرے مسلمان مومن مرد دا مذاق نہ اڑائے. ہو سکتا ہے جنہوں تسی مذاق کر دے پے اور رب دے ہاں رب دیاں نظراں چ تواڈے نالوں زیادہ قیمت او دی ہوئے. اللہ دے ہاں اللہ کی ویکھدا ہے؟ فرمایا میں تواڈے مال نہیں ویکھدا, میں تواڈے مال نہیں ویکھدا, میں تواڈی خوبصورتی نہیں ویکھدا, میں تے تواڈے دل دے اندر چاتی مار کے ویکھدا تواڈے دل دے اندر تقوی کنا ہے. میں تے تواڈے اعمال ویکھدا کہ جڑے تسی اعمال کردے پئے ہو اے خاص اللہ واسطے کر رہے ہو یا اے دے اندر بھی کسے نو ملاوٹ کیتی, اے بھی کسے نو خوش کرن واسطے کر رہے ہو, اے بھی کسے دے چہرے تے مسکراہٹ لان واسطے کر رہے ہو. ولا نساء من نساء عسیٰ ان یکن خیرا منہن. فرمایا کوئی بھی عورت کسی دوسری عورت دا مذاق نہ اڑائے. لا يدخل الجنہ, آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بندہ کدی جنت چ داخل نہیں ہو سکدا, او عورت کدی جنت چ داخل نہیں ہو سکدی جی دے دل دے اندر مثقال ذرۃ من الکبر, رائی دے دانے دے برابر بھی جی دے دل دے اندر تکبر غرور ہے. فرمایا او بندہ رب نو پسند نہیں, تے جڑا رب نو پسند نہیں او بندہ کدی رب دی جنت چ داخل ہو سکدا. اللہ دے ہاں مقام اور مرتبہ, رب دے ہاں پسندیدگی, اللہ دے ہاں خوشنودی, اللہ دے ہاں مقام مرتبہ حاصل ہوئے گا, لیکن ادو ہوئے گا جدو آسمان والے دی عزت بھی
साडे दिल दे अंदर होएगी और दुनिया ते रहन वालियां दी इज्जत भी साडे दिल दे अंदर मौजूद होएगी। साडियां बरादरी बेस और मुआशरे दे अंदर, घरां दे अंदर सब तो ज्यादा लड़ाइयां, सब तो ज्यादा गल्लां बातां ऐसियां हुंदियां ने जिहदा सिर पैर कोई नहीं हुंदा। सुनियां सुनाइयां गल्लां। इमाम मुस्लिम राहिमहुल्लाह फरमाते ने जेड़ा बंदा सुनी सुनाई गल करता है, सुनी सुनाई गल पुछ के वेख लो जी ए गल तू कीती कित्थों, तैनू किने कीती? कहंदा जी सुनिया है। ओनू पुछो ते दूसरे नू पुछो, कहंदा सुनिया है। तीसरा भी कहंदा सुनिया है। उस गल दा वजूद मौजूद है, लेकिन उस गल दी जड़ कोई नहीं। वो गल आई कित्थों है, करन वाला कौन है, वो कैसा है? इमाम मुस्लिम राहिमहुल्लाह फरमाते ने कायनात के अंदर बदतरीन झूठा बंदा केड़ा है? जेड़ा सुनिया सुनाइयां गल्लां करदा है, कदी तहकीक करन दा उन्हें सोचिया ही नहीं, कदी तहकीक करन दा मौका उन्हें पाया ही नहीं, बस सुनिया सुनाइयां गल्लां कर छड़दा है ते लोगां दे अंदर लड़ाई पा छड़दा है। इस वास्ते सुनी सुनाई गल और दूसरे नंबर ते बुरा गुमान, या अय्युहल्लज़ीना आमनु जतनिबू कसीरम मिनज़्ज़न, ईमान वालियो बुरे गुमान तो बचा करो। ईमान वालियो बुरे गुमान तो बचा करो। बुरा गुमान की है? बुरा गुमान की चीज है? मैं किसी दे बारे च सोच रखदा है कि यार ए बंदे दे अंदर ए भी खामी है, ए भी खामी है, ए भी खामी है, सिर्फ मेरा दिल कह रहा है मैं वेख्या नहीं, मेरा दिल कह रहा है मेरी तहकीक नहीं, मेरा दिल कह रहा है मैनू किसी ने दसिया नहीं, मैं अंदर ही अंदर आप ही सोच सोच के अपने अंदर ही गल्लां नू परवान चढ़ा रहा है, बातां पैदा कर रहा है कि यार ये फलाना बंदा लगदा है इदां दा है, ए भी लगदा है इदां दा है, ए भी लगदा है इदां दा है, एदे अंदर ए भी खराबी लगदी है, ए भी खराबी लगदी है, लगदा है ये बंदा झूठा है, लगदा है ये बंदा मुतकब्बर है, लगदा है बंदा इदां दा इंदा दा है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इयाकुम वज़्ज़न, ईमान वालियो तुहाडे ईमान दा शेवा नहीं कि तुसी मुसलमान भी होवो, तुसी ईमानदार भी होवो ते नाल तुसी किसे दे बारे च बुरा गुमान भी करो, बुरियां बातां भी सोचो, बुरी सोच भी रखो। ए ईमान दा शेवा नहीं, ए ईमान दे लायक नहीं, ए मुसलमान होन दे लायक नहीं। मुसलमान और ईमान होन दे लायक किए फरमाया अल मुमिनु मिरआतुल लिल मुमिन, मोमन मोमन दे वास्ते आईने दी हैसियत रखदा है, शीशे दी। मोमिन मोमन दे वास्ते शीशे दी हैसियत रखदा है ते शीशा की दसदा है? जेड़ा बंदा शीशे दे अंदर मुंह वेखदा है ना, अगर ओदे मुंह ते कोई दाग धब्बे ने, अगर ओदे मुंह ते सियाइयां ने, अगर ओदे मुंह ते कोई चीज लगी है ते शीशा सिर्फ वेखण वाले नू दसदा है, बल्कि महल्ले च निकल के ऐलान करदा। शीशा वेखण वाले नू दसदा है, महल्ले च ऐलान नहीं करदा, घर दे अंदर ऐलान नहीं करदा, दोस्तां दे अंदर ऐलान नहीं करदा, फेसबुक ते ऐड नहीं दे दिंदा, व्हाट्सएप ते स्टेटस नहीं ला दिंदा। नहीं, मोमन मोमन दे वास्ते आईने दी मिसाल मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इस वास्ते दिती है कि मोमन ओ है कि जेड़ा दूसरे मोमन दे अंदर को खामी वेखदा है ते सिर्फ ओदी इस्लाह करदा है जाके, ए नहीं कि जिहदे अंदर खामी वेखी ओनू पता ही नहीं ते सारे महल्ले दे विच गल उड्डी फिरदी, सारे महल्ले नू पता लग गया है, आंढ गुआंढ पता लग गया, लेकिन जेड़े बंदे दे अंदर खामी है ओनू पता ही नहीं, ओदे तक गल पहुंची नहीं, ओदी इस्लाह कीती नहीं गई।
مسلمان تے ہے ہی اصلاح کرنے والا، مومن تے ہے ہی اصلاح کرنے والا، اپنی اصلاح کرتا ہے، اپنے دوست احباب دی اصلاح کرتا ہے، گھر والیاں دی اصلاح کرتا ہے۔ جس مسلمان دے اندر غلطی خامی ویکھدا ہے اس مسلمان دی اصلاح کرتا ہے۔ ایاکم والظن، فرمایا مومنو مسلمانوں برے گمان تو بچیا جی، برے گمان تو۔ ان الظن اکذب الحدیث، کائنات دے اندر بدترین بات، کائنات دے اندر سب تو برا جھوٹ اگر ہے تو وہ برا گمان ہے۔ برا گمان، کسے دے بارے چ بری سوچ رکھنا، کسے دے بارے چ بریاں باتاں بنانا، اے آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا۔ اچھا ایک صحابی کہنے لگے حضور چلو یہ تو ہوگی غیبت کی ہے، فرمایا غیبت ہوئے کہ تسی اپنے بھرا دی غیر موجودگی دے اندر ایسیاں باتاں او دے بارے چ کرو کہ اگر وہ اتنے موجود ہوئے یا تے تانوں گل نہ آوے او دے سامنے، تے یا تسی او دے سامنے اگر گل کرو تے او انہوں برا محسوس کرے، او انہوں برا محسوس کرے۔ اچھا اے دے اندر دو چیزاں نے، ایک چیز ہے عام طور تے جی میں ساڑھے معاشرے دے اندر ہوندیاں نے نا گلاں باتاں ایویں بغیر کسی وجہ تو، اے غیبت جی دی کوئی وجہ نہیں، جی دا کوئی مقصد نہیں، اے حرام ہے۔ آقا اگر جڑی گل ہو رہی ہے اس بندے دے اندر موجود ہے تے پھر فرمایا اگر او دے اندر موجود ہے تے پھیری تے غیبت ہے، اگر او دے اندر موجود نہیں فقد بہتا ہو تے فرمایا پھر تے تو او دے تے بہتان بازی کیتی ہے۔ اگر او دے اندر موجود ہے خامی پھر تو بیان کیتی ہے تے غیبت ہے، اگر موجود ہی نہیں تے فرمایا پھر تے تو او دے تے تہمت لگائی ہے، او دے تے بہتان بازی کیتی ہے، اور بہتان بازی دی سزا ہے۔ ان کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا، فرمایا دوسری چیز کدی کسی دی جسوسی نہ کریا جی، جسوسی نہ کریا کرو کسی دی، کسی مسلمان دی، کسی بہن بھائی دی جسوسی اس واسطے کرنی کہ انہوں نقصان پہنچانا ہے، او دی عزت نو پامال کرنا ہے، او دی عزت نو اچھالنا ہے، جسوسی اس واسطے کرنی کہ انہوں نقصان پہنچان دا ذہن دے اندر سوچیا گیا ہے، پلان بنایا گیا ہے۔ وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، اور فرمایا غیبت بھی نہ کریا کرو آپس دے اندر ایک دوسرے دی، اے غیبت دا جرم کیے، اے غیبت دا گناہ کیے۔ فرمایا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا، تواڈے جو کو پسند کردا ہے تواڈا سکا بھرا تواڈے سامنے مردہ پیا ہوئے تے تانوں کیا جاوے اے دا گوشت کھا تے کھا لو گے؟ تواڈا مردہ بھرا تواڈے سامنے پیا ہے، اگر تانوں کیا جاوے کہ اے دا گوشت کھاؤ گے؟ اللہ سوال کر رہا ہے، کھاؤ گے؟ یقیناً فَكَرِهْتُمُ، کوئی بھی گریا تو گریا انسان بھی اپنے سکے بھائی دا گوشت کھان واسطے تیار نہیں۔ فرمایا اگر تسی کسی دی غیبت کرتے ہو نا تے انج سمجھو بھی اپنے مردہ بھرا دا گوشت پہ کھاندے ہو۔ فَكَرِهْتُمُ، اللہ اکبر، وَاتَّقُوا اللَّهَ، اللہ تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ۔ ایک گل ہو، آخری گل، اللہ فرماتے ہیں انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ۔ جڑی ایت میں تواڈے سامنے جی دی
ترجمہ تفسیر بیان کی تھی اے دے آخر دے بھی اللہ نے کیا ہے وَاتَّقُوا اللَّهَ، اے دے تو دو ایتاں چھوڑ کے پہلی ایت او دے اندر بھی اللہ نے گل کی تھی تے کیا ہے وَاتَّقُوا اللَّهَ ان اللہ تواب الرحیم۔ دوسری ایت دا آخری جملہ ہے، پہلی ایت دا آخری جملہ ہے لعلکم ترحمون۔ انما المؤمنون اخوہ، مومن مومن دا پرائے، مومن مومن دا پائیے۔ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ، فرمایا اگر تواڈے درمیان کتے لڑائی ہو جائے، جھگڑا ہو جائے، کوئی مسئلہ ہو جائے، آپس دے اندر تسی ایک دوسرے نال بول چال بند کر دیو تے تواڈے اندر جڑے دوسرے مسلمان نے مومن نے انہاں دا اے حق بندا ہے کہ تواڈے درمیان صلح کران، تواڈے درمیان صلح کران، انہاں دا یہ حق بندا ہے۔ نال کیا ہے وَاتَّقُوا اللَّهَ، تے اللہ تو ڈر کے، وَاتَّقُوا اللَّهَ، اللہ تو ڈر کے۔ اچھا یہ دا کی مطلب ہے، یہ دا کی معنی ہے؟ ساڈے ہاں جدو لڑائی ہو جاندی ہے نا دو رشتہ داراں دے اندر یا دو بھائیاں دے اندر، تے ساڈے اندر صلح کراؤن والے گھٹ ہوندے نے، تیلی بالن والے زیادہ ہوندے نے۔ صلح کران والے گھٹ ہوندے نے، اگ لان والے بہتے ہوندے نے۔ ادھر انہوں جا کے کچھ ہور دسیا بھی تیرا بھرا تیرے بارے چ اے کہہ رہا ہے، انہوں او دے بارے جا کے کچھ ہور دسیا، قریب کرن دی بجائے انہاں نو ہور دور کردے نے، اور پھر اے سمجھدے نے کہ اسی بڑا مارکا ماریا ہے، اسی جناب بڑی جنگ جتی ہے کہ انہاں دی صلح ہو جانی سی پر اسی ہون دتی۔ اے مومن تے مسلمان دا شیوا نہیں۔ وَاتَّقُوا اللَّهَ، فرمایا اے دے جملے دا مطلب کی ہے جے تسی انہاں نو ملا نہیں سکدے تے دور کرن دی کوشش بھی نہ کرو۔ جے تسی اینی جوگے نہیں نا کہ انہاں نو کٹھے کر کے بھا سکدے ہو، انہاں دے درمیان صلح کرا سکدے ہو، انہاں نو تسی ایک جگہ تے اکٹھے کر سکدے ہو، اگر اینی طاقت نہیں رکھ دے، اگر اینا تواڈے اندر اینا سٹیمنا نہیں، اگر تواڈی اینی فرصت نہیں، تے پھر اے بھی نہ کرو کہ او ہور ایک دوسرے تو دور ہو جان تواڈی وجہ تو۔ لعلکم ترحمون، اگر تسی اے کام کرو گے نا تے اللہ تواڈے تے آسمان تو رحمتاں نازل کرے، آسمان تو اللہ تواڈے تے رحمتاں نازل کرے گا۔ اس واسطے میرے ویر کائنات دے اندر، اور کائنات دے اندر سب تو بہترین انسان، اے قرآن کریم سارا انسان دی اصلاح واسطے، قرآن کریم سارا انسان دی اصلاح واسطے، لیکن بدبختی یہ ہے کہ سانو ترجمے نال پڑھن دا ٹائم نہیں، ساڈے کولو اینو سمجھن دی فرصت نہیں، ساڈے کولو اینو اپنے مسائل پوچھن دا ٹائم نہیں۔ ہر بندہ ہی اینا بیزی ہے کہ اسی تے نماز واسطے بھی با مشکل ٹائم کڑھتے ہیں تے چے جائے کہ اسی ترجمہ تفسیر واسطے کو ٹائم کڑھیے۔ ایسے واسطے اسی الحمدللہ اس مسجد دے اندر ہر روز عشاء دی نماز تو بعد ترجمہ تفسیر دا ایک پیریڈ رکھیا ہے، نماز تو فوراً بعد 10-15 منٹ قرآن کریم دی تفسیر بیان کری دی ہے تاکہ لوگاں نو کچھ نہ کچھ دا فائدہ پہنچے۔ اس واسطے دنیا نے جڑی بھی مشینری بنائی ہے نا، اس مشینری دے نال ایک کاپی دیتی ہے، موبائل لیندے ہو نا، موبائل دے نال ایک کاپی ہے، انہیں دسیا ہے بھائی ایداں چلاؤں گے تے اے تواڈے کام دا ہے، جے اینو تسی اپنی مرضی نال چلایا تے پھر اے دی گارنٹی کوئی نہیں۔ کائنات دے اندر کوئی بھی مشینری ہے، چھوٹی تو لے کے وڈی تک، ہر مشینری دے نال او دی ایک دستاویزات موجود نے، کاپی موجود ہے، او دے تے او دا طریقہ کار انسان نو سمجھایا ہے کہ اینو اگر تو کار آمد بنانا چاہنا ہے، اپنے فائدے واسطے استعمال کرنا چاہنا ہے، نقصانات تو بچنا چاہنا ہے تے اس کاپی دا مطالعہ کر، اس کاپی دے مطابق اینو چلا، اے دی لمٹ بھی ود جائے گی، اے دی عمر بھی ود جائے گی اور تیرے واسطے فائدہ مند بھی ثابت ہوئے گی۔ انسان نو اللہ نے بھیجیا ہے نا
تے انسان نو رب نے اے کتاب دیتی ہے، کتاب اللہ و سنت رسولی، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر انسان مسلمان مومن ترکت فیکم امرین، دو چیزاں نو اگر تو مضبوطی دے نال پکڑ لیا، لن تضلوا، اللہ دے پاک پیغمبر نے کیا ضرور ضرور، لن تضلوا ما تمسکتم بہما، کائنات دے اندر کوئی چیز انسان تینوں رب دے رستے تو گمراہ نہیں کر سکتی، کائنات دے اندر کوئی بھی طاقت تینوں اللہ دے رسول دے رستے تو جدا نہیں کر سکتی۔ دو چیزاں نے، کتاب اللہ و سنت رسولی، فرمایا اللہ دا قرآن ہے اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے۔ جنی دیر تک انسان مسلمان مومن اپنی رہنمائی اپنے معاملات دی رہنمائی، اپنے کاروبار دی رہنمائی، اپنی اولاد دی رہنمائی، اپنے رشتہ داراں دی رہنمائی اس کتاباں چو لیندے رہن گے، کائنات دے اندر شیطان بھی انہاں نو گمراہ کر سکدا نہیں کر سکدا۔ اس واسطے صرف اس چیز دی کمی ہے کہ اسی قرآن نو پڑھتے ہیں لیکن قرآن نو سمجھتے نہیں، حالانکہ قرآن پڑھن دا ثواب ٹھیک ہے لیکن قرآن نو سمجھن دا ثواب پڑھن دے مقابلے چ دگنا ہے، زیادہ ہے۔ اللہ دے کولو دعا ہے اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔